تیڈے وطن دی بلے بلے سن کے، پکھی واساں جھگیاں لائیاں۔ واہ، واہ، واہ۔ تیڈا ککھ جتنا نقصان نہ تھیسی، تے ہو ناراض نہ وطن دیا سائیاں۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ تے قلعے چار پٹیندیاں کیہڑی ڈھل لگدی، اساں کوٹھیاں کوئی نہیں پائیاں۔ ہائے ہائے ہائے۔ ایویں شاکر مان زمیناں دے، او کسے سر تے کوئی نہیں چائیاں۔ واہ، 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 بے شک، کیا بات ہے جی، کیا۔ اج تہاڈی خدمت دے وچ اسیں اک ایسی ہستی دے بارے وچ تہانوں دسنا چاہندے ہاں، انہاں نال کجھ گلاں کراں گے، کجھ انہاں دے۔ اگر تسی 200 جی وی ہو جاوو، تہاڈی نسل چ اک ہی ہیر پڑھے گا۔ بہت خوب۔ اور توں ہیر پڑھیں گا حیدر شاہ، اور اوہدے بعد تیری فیملی دے وچ اک بندے نوں ٹرانسفر ہوندی جائے گی میرے ولوں ولی۔ تو میرے تایا جی، میرے تایا جی میرے استاد وی سن۔ ماشاءاللہ۔ نہ میں کتاب لبھن گیا واں، نہ میں استاد لبھن گیا۔ واہ، واہ۔ اج وی مینوں لوک کہندے نیں ماہر کلام۔ واہ، واہ۔ لیکن میں ماہر کلام کوئی نہیں گا۔ میرے توں بڑے اعلیٰ توں اعلیٰ پڑھن والے نیں ہیر وارث شاہ۔ لیکن اج وی جس جگہ تے جاواں تے کہندے نیں کہ ماہر کلام آ گئے نیں۔ واہ، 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 واہ۔ تو جس ویلے مینوں قدرتی طور تے میرے جراثیم دے وچ، میرے وائٹ سیلاں دے وچ ایہہ اس فقیر دا کیا ہویا، مقصد ایہہ ٹرانسفر ہویا پیر مبارک شاہ صاحب توں۔ اوہدے بعد میں 94 وچ، 94 دے وچ میں سید وارث شاہ رحمت اللہ علیہ دے جا کے حاضری عطا کیتی۔ ماشاءاللہ۔ پھر اک کلام نہیں، میرے کول کم سے کم نہیں تو 25 توں 30 شاعراں دا کلام ہے، جیہدے وچ جلال ہے، دائم صاحب نیں، عشق لہر صاحب نیں، واہ، واہ۔ فضل شاہ رحمت اللہ علیہ نیں، سید وارث شاہ، بابا بلھے شاہ، خواجہ غلام فرید، سلطان العارفین، قصور مند، صوفی عظمت پرویز صاحب، سائیں سردار کاکا کوہلو، واہ۔ سائیں سردار الڑ والے اور سائیں سردار حسین سردار اپنا فیصل آبادی اور اعظم چشتی صاحب دا کلام۔ اور ایہہ اج میں 70 سال دا بابا واں، لیکن اج وی میں کلام جیہڑے نیں بڑے سخت توں سخت وی یاد کرنا واں۔ واہ، واہ، واہ۔ اور 24 گھنٹے آپ کتاباں وچ گم رہنا، اور مالک نے مینوں شاعرانہ زندگی وی عطا فرمائی۔ انداز گفتگو، واہ، واہ۔ گلا اور قلم، ایہہ خالق دی مینوں خاص کر کے۔ چوہدری احسان وڑائچ جیہڑے سن، بڑے صاف گو لوک سن، بڑے فراخ دل بندے سن دل دے۔ اور انہاں دی میری ملاقات بابا بلھے شاہ رحمت اللہ علیہ دے آبائی پنڈ۔ چوہدری صاحب ایہدے وچ بڑے خوش ہوئے تو انہاں نے کلام دائم توں شروع کیتا۔ واہ، واہ، واہ۔ انہاں نے اوہ تہاڈے دل دی دکھدی تار جیہڑی راگ چھیڑی۔ انہاں چھیڑ دتی۔ تے جس تنبے نال گڑ دی دیندے، تے اوسے تنبے پانی اوہی آؤندے، میل محمد تے اوہی آؤن مکان۔ تے اکثر سخن پڑھنا، جی، جی۔ سخن لکھنا، اور میں زیادہ تر اصلاحی کلام پڑھنا واں، جیہدے وچ انسان دی کوئی سبق ملے جنہوں۔ سبق ملے، اصلاح ہو جاوے۔ جی، جی، جی۔ دو جنجاں ڈٹھیاں۔ واہ، واہ، واہ۔ گل دسن توں پہلے، اک ویکھ کے دوجی رک گئی۔ اک کہاریاں تے دوجی موڈھیاں تے۔ واہ، واہ، واہ۔ پالی دی حد مک گئی۔ واہ، واہ، واہ۔ گئی۔ واہ۔ میری گزارش ہے ہتھ بنھ کے اپنے بچیاں اگے کہ اس چینل توں، ایہدے توں ویکھو، سنو اور اینوں سبسکرائب کریا کرو اور ایہدے توں نویاں توں نویاں گلاں ویکھیا کرو کہ ایہہ ساڈے واسطے کی کر رہے نیں۔ کہ وڈے دانیاں نے کڈھ عرق چھڈے، بیویاں ہی بھائیاں توں وکھ کراندیاں نیں۔ ہائے ہائے۔ وڈے دانیاں نے کڈھ عرق چھڈے، بیویاں بھائیاں توں وکھ کراندیاں نیں۔ سیوا سس تے سوہرے دی عیب سمجھن، وارے پیکیاں دے لکھ جاندیاں نیں۔ تے چاچے تایاں نوں اپنا شریک جانو، پٹیاں اولاد نوں ایہہ پڑھاندیاں نیں۔ اوہناں جھگیاں وچ نہیں شاہ جی فیر ٹھنڈ ویکھی، اگاں ویر دیاں جتھے لاندیاں نیں۔ ہائے ہائے، واہ، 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 کیا۔